قاصدا. سیداد اختر نقوی دعا فرماویں علی وکری حویلی بنوا دیتی میں وقت پیا دا گزر گیا زمانہ گزر گیا رتی آ گیا علی دے گھر نو جھالی بیڑی چایا موڈا لے گس ڈٹھی کلسوں بین مال چولے جا ماں زہرا دے ہتھاں دے سیتے چولے پوائے پیشانی چمی گاوی جنت البقیع علی ماں سلام لے دیا اماں فضا جی مسجد دروازے تے وان بابے کو غازی دی آمدی مبارک ریا میں بہت خوش ہاں فضا ٹری علی نکلدا پیے یا علی سلام فضا بھین میرا سلام یا علی مبارک خیر مبارک کی مبارک پتر جمعی فضا بھین گھر پیا نامی اتھائی مبارک دے میں یا سیدہ دے تیریاں دیا بی بی آدیا تیریاں دیا بیجے فضا اے کوئی وکھرا پترے میں جوانان جنت سرداراں دا بابا فضا دی سچ یا علی سن دیا جدا دنیا تے آیا میں بدھڑا لاوی بدھایا میں سات تائی کٹھے کیتے لباس بازو پھیلائے بدھڑا ترٹ گئے علی دیوار نال ٹکر مار کیا دئی دیا طاقت جان دا ایکو لڑن جو کہے نہیں دیوڑا او غازی دے مریدو میری پہلی گل یاد ہو سی بطول وصیت کیتی ائی دی کو گھر نہ آویں اج علی پیان دئی فضا بین میں کو دسیں دی جو غازی جو جمع ہے میریاں دیاں خوشن یا کوئی نہ یا علی بہو خوشن جائیں لے دا جمعی کا زینب چاہی و دیئے آدھیے کائیں کنڈا دے سا میرے پردہ دا زامن ویرے حسین چاوانا ایلا وفالا پتریوں دے ہتھا تو جھڑایا باس دے پاس باس حسین دے پیرا دے ہتھ لائے علیہ دے جان دا وفادارے او ملتان آلے آو میں پہلے آکھا پہلی دفعہ آج علی دی ہی کو پیان دے چاچا سائیں علی اتھا کھڑا ہے جتھا ودی دی کھڑی ہے علی دی دی کنڈ نال کنڈار علیہ زینب دی آدھی عجیب بابا آسمان دے پاسے مو کر کیا دے تیری ذات دے لکھ سالے آجو بیٹا تا کی تائی جڑی کدا نہیں بولی آج میرے نال بولی میری دھی بھرا جمعی ہا بابا اللہ دے سان و غازی آگئے سیدہ دے پیارا لگ دے یا کوئی نہ آدھی سکا تو دیر پیارے حسن دے حسین تو زیادہ پیارے سیدہ دے میری دھی زمانے تے دید مار بھرا جمعین بھیڑی خوش ہونین سجان مبارکیاں دے میرے حکل مار کیا دیے بابا مبارک دے میں بہو خوشا اے دھی آلے علی آدھے غازی دی مبارکی رینی ہے تحیق دفعہ میں رو دیکھ جائے لے علی آکھ میں رو دیکھ زینب مٹی تے بھائے گئی کل سونا دیے وات ناکھیں میری بھیڑ مارو ایسیا وات ناکھیں میری بھیڑ مروے سی گزر در یا زمانہ سارا دی بھائی جان چاہی رہا میں نا تطہیر علی چادر سروں لہا کے عباس کو امامہ بدھاوے نا
انگلیاں پکڑ کے ویڑے ٹرن سکھاوے نا. ایک پاسو کلسوم پکڑیاں دیے بے پاسو آلیا اکل ماری اس کلسوم جی انگلی چھوڑ کلسوم انگلی چھوڑی آلیا سین انگلی چھوڑی گا دیا پٹرے آسمان دے پاسے منہ کر کے دیے میں ڈالا تری داد لکھ سا وقت کلسوم دے گالی چبائی پا کے آدھی ہون میری کہیں تھے تک نہیں پوندی میرا غازی جوانے چھ سات سال دا سنس دیگر دا ویلا ہے ماں دے گھر آئے غازی جی اماں پیشی دی نماز نہیں بھی پڑھی اما پڑھایا وہ میرا لال کتھاں بہنی دے رلے آدھی غازی میرے نیڑے آ سامنے کھڑا باز کھڑا ہے بی بی آدھی کتھاں پڑھی آئی غازی آدھے بہنی دے رلے ماں آدھی کیڑیاں بہنی اما زینب تے کلسوم بہنی نا میرا لالو تیریاں بہنی نہیں تیریاں سینی ہیں کدایوں نہ کو بہنی نسدیں حسن تے حسین کو بھرا نسدیں تو نوکاریں ہو سردار ہو سینی ہیں تو غلامیں وان میرا لال سبق یاد کر دیا دا انہاں دی حویلی چنگیا کرتے نو چیندی ہیں تھک پونی ہیں او کو تیریاں کنیدہ تا نہیں جان دائیں او کنیدیاں دھیئیں او تا خاتون قیامت دیاں دھیئیں تو کنیدہ پتر آدھے اماری تو باد نوے سنگا دیدے مریدہ ٹردہ ودیا دا ودیا باز تو نوکرے حسینی غازی تو نوکرے حسن دے حسین سردار نے ہکنی گزرائی بھینی دے ویڑے نہیں گیا او غازی دے مریدہ اڈو جانی گزرائے بھینی دے حویلی چھ نہیں گیا تیسرا دی گزرائی نہیں گیا جائل چوتھا دی برہ بھائی جان زینب کلمار کیا دیے کلسوم بھین اپنا برکا پیا محفظہ کو نہ لیا میرا چاہیا دعا منگو شالا خیر ہوئے آج چوتھا دیئے میرا غازی میرے گھر نہیں آیا اور غازی دے مریدوں میں نمی باردی قسمیں نو بھینی چوریے نو نو آدھا ودائی میں نو کارا حسینیے میں نو کارا حسن دے حسین سردار ان جائل دروازہ محمدیاں دھیاں پور کی تے جتھا ماں مسلے تے بیٹھی ہے سامنے آ بیٹھے آدھے اممہ ہو دیکھ میری حسینی پیان دیئے زینب کلسوم دے گالی چبائی پاک یاد یہ ماں کوئی سبق سکھائی بیٹھی ہے زینب سامنے آ کھڑی حکل مار کیا دیا باس میرو دیکھ میں تیری کونہ حکل مار کیا دے تُو سینے میں نوکارا بی بی آدھے وقت دا ساتھو کونے آدھے میں نوکارا تُو سینے بی بی آدھے تُو نوکارے میرا ملیکہ تُو پردائے تُو میرے متھے کیوں لگ دا رہے حکل مار کیا دے پچھلی معافی دے جاج تُو بعد میں ناسا کلسوم آدھے وقت نا کے بھرا مارو ایسیا پیشانی چم گیا دیے غازی جہلے تے گڑے دیا میری لکھا تے تک نہیں پودی کچھی دے رنگی چی گوین سڑا ماں چا سڑا ماں بھرا کو چاہی کھڑیے پیشانی چم گیا دیے بھینی دیگا کوچن غازی نہیں محسوس کری دا اجو آنکھیں لگ کے ماں دے نہیں ویڑا چھوڑ وی دا پھر آدھی پیشانی چمکیا دی ہو دیا بھیڑی مثل مہم